جاری ہوجے چپن تے صلی اللہ محمد صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ بہترین ہے. جاری ہوجے چپن تے صلی اللہ محمد صلی اللہ علیہ وسلم. خوشبو لگل گلن تے صلی اللہ محمد. جاری ہوجے چپن تے صلی اللہ محمد. خوشبو لگل گلن تے صلی اللہ محمد. صلو علیہ بے شک قرآن میں لکھلا صلو علیہ بے شک قرآن میں لکھلا لکھ جے شاہ کاغذن تے صلی اللہ علیہ وسلم. جاری ہوجے چپن تے صلی اللہ محمد. خوشبو لگل گلن تے صلی اللہ محمد. مطلوب معرفت جو مقبول ہی طریقو صلی اللہ علیہ وسلم. مطلوب معرفت جو مقبول ہی طریقو رکھ جے رواں دلن تے صلی اللہ محمد. جاری ہوجے چپن تے صلی اللہ صلی علی محمد. خوشبو لگل گلن تے صلی علی محمد. محبوب سا تعلق سلوات تھی رکھائے صلی اللہ علیہ وسلم. محبوب سا تعلق سلوات تھی رکھائے لازم امت تے صلی اللہ علیہ وسلم. جاری ہوجے چپن تے صلی علی محمد. خوشبو لگل گلن تے صلی اللہ محمد. خوش بھاگ جے مدینے پہنچی اتے پڑھن تھا. خوش بھاگ جے مدینے پہنچی اتے پڑھن تھا. روزے اگیا سائنتے صلی اللہ علیہ وسلم. جاری ہوجے چپن تے صلی علی محمد. خوشبو لگل گلن تے صلی علی محمد. والسلام.